حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عبد الرحمن بن ملجم نے شہید کیتا ہے، یہ بھی خارجی شیعہ کوفے دا۔ خارجی شیعہ نے حضرت حسن نو زہر دیتا ہے، یہ خارجی شیعہ نے 18,000 خط میرے حسین نو لکھے ہے، حسین آ جاؤ، ساڈیاں محبتاں تھوڑے نال نے، ساڈیاں عقیدتاں تھوڑے نال نے، اسی تھوڑے ہاتھ تے بیعت کر لواں گے۔ حضرت حسین نے اپنا سفیر بنا کے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ بھیج دیتا ہے، جا مسلم کوفے دے اندر جا تے جا کے انہاں دیاں ساریاں خبراں لے کے مینوں دس۔ مسلم بن عقیل جاندے نے تے سارا کوفہ ہی مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لیندا ہے۔ او دو گورنر نعمان بن بشیر ہے، جدوں پتہ لگدا ہے اینو ہٹا دیتا جاندا ہے تے کوفے دا گورنر عبید اللہ بن زیاد نو بنا دیتا جاندا ہے۔ انہاں کوفیاں نے بیعت کر کے مسلم بن عقیل دے کولوں خط لکھوایا ہے۔ یہ خط جڑا قاصد لے کے مکے وچ پہنچ جاندا ہے، مسلم بن عقیل دا خط آوندا ہے تے میرے حسین جڑے نے تیاریاں شروع کر دیندے نے۔ ادھر عبداللہ بن عمر آندے نے، آندے نے حسین نہ جا، عبداللہ بن عباس آندے نے حسین نہ جا، دیگر صحابہ کہندے نے حسین انہاں کوفیاں نے تیرے باپ تے پائی نہ وفاداریاں نہیں کیتیاں، انہاں تیرے نال وی وفاواں نہیں کرنیاں۔ میرے حسین تیار ہوئے نے، آندے نے میں کوئی لڑن واسطے تے جا رہا نہیں، نہ منو خلافت دا چاہے، نہ منو بیعت لین دا چاہے، میں چاہنا میں جاواں گا اوتھے تبلیغ کراں گا تے کوفی جڑے نے رائے راستے آ جان، وہ سیدھے رستے تے آ جان۔ حسین اپنیاں بیویاں تے بچیاں نو لے کے ٹر پیندے نے، 72 آدمی دا قافلہ ہے۔ میرا حسین مکے چوں نکلدا ہے، رستے دے اندر ایک مقام آوندا ہے، اوتھے دسن والا دسدا جی مسلم بن عقیل نو تے شہید کر دتا گیا۔ انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ حسین جڑے نے اتھوں واپس ہونا چاہندے نے تے مسلم بن عقیل دے بھرا آندے نے حسین اسی ہن واپس نہیں جانا، اسی اپنے بھرا دا بدلہ لے کے واپس جانا۔ ذرا غور کرو، توجہ فرماؤ، آج پورے اسلام نو لیا کے واقعہ کربلا دے ارد گرد ہی کھڑا کر دیتا ہے۔ جیڑا واقعہ کربلا 61 ہجری چ ہویا او دی آڑ لے کے گالیاں صدیق نو کڈنے، گالیاں عمر نو کڈنے، گالیاں میرے عثمان تے اما عائشہ نو کڈنے۔ ظالماں 35 ہجری چ میرا عثمان دنیا تو چلا جاندا ہے، 35 ہجری تو بعد 61 ہجری دے اندر واقعہ کربلا پیش آیا۔ مینوں اے تے دسنا انہاں تیناں خلفاء دا واقعہ کربلا نہ تعلق کی ہے؟ بولو، کوئی تعلق ہے؟ بولیا جی، پھر بولیا جی۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مسلم بن عقیل دے بھراواں نو کہندے نے ٹھیک ہے، میرا حسین چلدا چلدا کربلا دے میدان چ پہنچ جاندا ہے۔ کوفے دے اندر عبید اللہ بن زیاد نو اطلاعاں ملدیاں نے، انہیں حضرت عمر بن سعد اللہ اللہ اے سعد بن ابی وقاص دے بیٹے نے، انہاں نو ایک لشکر دے کے کربلا دے میدان چ بھیجیا تے حضرت عمر بن سعد اے لڑنا نہیں چاہندا۔ جدوں حضرت حسین نو ویکھیا تے عمر آندے نے حسین انہاں کوفیاں دے ارادے تیرے بارے چ چنگے نہیں۔ حضرت حسین فرماندے نے نمنو 18,000 خط لکھیا، جلاء العیون چ ملا باقر مجلسی لکھدا ہے کنے ہزار خط؟ او بولو، اے آپ ہی بھلان والے نے، آپ ہی، او بولو، آپ ہی مار قتل کرن والے نے، شہید کرن والے نے تے آپ ہی پٹن والے نے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کو حضرت عبید اللہ ابن زیاد دے کول ہور بن یزید بیٹھا ہے، اے ہور جڑا آندا ہے اوے عبید اللہ تیرے نرگے دے اندر ہن حسین آیا، حسین بچ کے نہ جائے تے اینو دمشق دے اندر یزید دے کول وی نہ جان دئی تے اینو واپس وی نہ جان دئی۔ شمر جل جوشن جڑا اے وی نو باردا ہے، اے جڑا شمر ہے ایک وکھرا دستہ لے کے تے ہور جڑا لے کے آ جاندا ہے میدان کربلا دے اندر تے حضرت عمر بن سعد
حضرت حسین دی بہن زینب کو آندے نے آندے نے بہن زینب میرا کوئی قصور نہیں نال روئی جاندے نے آندے نے میرا دل نہیں کردا کہ میں نبی دے نواسے حسین نہ لڑا میں نہیں لڑاں گا لیکن اے جڑے بد قسمت نے اے جڑے پیچھوں قافلہ لے کے آئے نے انہاں دی میں ذمہ داری نہیں دیندا انہاں دے میرا زور کوئی نہیں تے حضرت حسین اپنا نہیں چلتا جنریٹر کی گل ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کر کے کربلا دا میدان ہے تے آندے نے میریاں 3 شرطاں نے یا مینوں واپس بکے جان دیو یا مینوں سرحدات تے نکل کے لڑن دیو تے یا مینوں ڈائریکٹ جا کے یزید نوں ملن دیو تے اے آندے نے نہ تیناں چوں ایک وی تیری قبول بولو ایک وی تیری قبول نہیں ایک بھی تیری وارا نہیں کھاندی بہرحال انہاں کربلا دے میدان نبی دے نواسے دے 70 آدمیاں نو شہید کر دیتا ہے اللہ اللہ انہاں شہید ہونے ہون والیاں وچ پہلا جڑا شہید ہویا ہے او دا نام ابو بکر بن علی ہے عثمان بن علی ہے عمر بن علی ہے پھر جڑا چوتھا شہید ہویا ہے او دا نام جڑا ابو بکر بن حسن ہے عمر بن حسن عثمان بن حسن جڑا 7واں شہید ہوندا ہے ابو بکر بن حسین ہے عمر بن حسین عثمان بن حسین اوے کربلا دے شہداء دا ذکر کرنا ہے ابو بکر و عثمان دا تذکرہ کیوں نہیں کردا اللہ اللہ آئیے ذرا غور کیجئے لائٹ بند ہے تے میں تھوڑا مزید امتحان نہیں لینا چاہندا کربلا دا میدان ہے تے حضرت حسین اپنی ماں جمی زینب بہن نو ایک وصیت کر دینے آندے نے اوسی کن اذا انا قتلت فلا تشکن علی جیبا ولا تلتمن علی خدا ولا تخدسن علی وجہا اے میری ماں جمی بہن زینب میرے شہید ہون تو بعد اپنا چہرہ نہ پٹی رخسار نہ پٹی اپنے چہرے نو زخمی نہ کری وین نہ کری بلکہ کیے آپ میرے نانے نے فرمایا سی لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودابدا والجاہلیہ اللہ اللہ میرے نانے نے فرمایا سی وہ ساڈے وچوں ہی نہیں جڑا وین کردا ہے اپنے رخسار نو پٹدا ہے یہ آندے نے اسلام ہی ہے تے اپنے سینے تے اپنے ہی مکے بول دے نہیں تے میں کیا سینہ تھوڑا تے مکہ مرتضیٰ بول دے نہیں پھر پتا تے پھر لگدا نا مکہ ساڈا ہوئے سینہ تھوڑا ہوئے بائی دے حضرت زینب دی بد دعا ہے تساں میرے بھائی حسین نو بلایا تے آپ ہی بلان والے آپ ہی شہید کرن والے تے آپ ہی پٹن والے تسی قیامت تک پٹ دے ہی رہو یہ بد دعا ہے حضرت زینب اللہ اکبر اور میرے بھائیوں میں دسنا یہ چاہنا وا حضرت حسین بھی شہید ہو جاندے نے 32 زخم تلواراں دے نے 33 زخم نیزیاں دے نے میرا حسین شہید ہو جاندا ہے تے حضرت حسین دا سارے تھال چ پا کے بخاری دی حدیث ہے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا جاندا ہے عبید اللہ بن زیاد کی گاندا ہے سب تو زیادہ نبی نہ ملتا چہرہ حسین دا سب تو زیادہ شکل حسین دی ملتی ہے تے اے عبید اللہ بن زیاد چھڑی ماردا ہے حسین دے انہاں ہوٹاں تے کول حضرت انس رضی اللہ تعالی عنہ کھلوتے نے انہاں دی عمر 80 سال ہے آندے نے عبید اللہ انہاں ہوٹاں تے سوٹیاں نہ مار انہاں ہوٹاں نو آمینہ دا لال چمدا رہے انہاں ہوٹاں نو میرا پیغمبر منہ چ پا کے چوسیا کردا سی میرے آقا اس حسین دے منہ چ اپنی زبان پا دیندے سن انہاں ہوٹھاں تے سوٹیاں نہ مار انہیں میرے حسین دی توہین کیتی ہے جدو عبید اللہ بن زیاد مرد ہے دنیا تو جاندا ہے یہ دی میت پئی ہے تے انہاں نتھلیاں دے اندر سپ وڑ جاندا ہے کدی وڑدا ہے کدی نکلدا ہے اللہ نے دنیا چ وکھا دیتا ہے جڑا حسین دی توہین کرے گا او دا انجام بڑا برا ہے